بسم اللہ الرحمن الرحیم۔ میں حکیم میاں گلزار حسین ارائیں، چشتیہ دواخانے توں۔ سفوف الماس جیہڑا ہے، اوہ اک بہترین کمبینیشن ہے ساڈے کول، جیہڑا اسیں بڑی عرق ریزی نال اوہنوں تیار کرنے آں۔ سب توں پہلے اسیں جیہڑا الماس پتھر ہے، اوہنوں اسیں کشتہ کرنے آں اور روہی دی مختلف جڑی بوٹیاں دے اندر اوہنوں کشتہ کری دا اے۔ اس توں بعد روہی دی جڑی بوٹیاں دے مختلف بوٹیاں، جیہدے بو پھلی، پوپا بوٹی اور اسگندھ، نگوری اور اکسن، ایہہ چیزاں دے اسیں جیہڑے نیں جڑاں دے پاؤڈر بنائی دا اے۔ فیر اوہدے چ اسیں اوہنوں نا مدبر کری دا اے، مدبر کر کے فیر سفوف تیار کری دا اے۔ اور اگر اوہ کوئی ایہہ سفوف تیار کرنا چاہے تے اوہنوں پہلے میرے کول آنا پئے گا، تاکہ اسیں ایہہ چیز جیہڑی ہے اوہنوں جد تک اسیں صحیح لیول تے بنا نہیں سکاں گے، ایہدا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ تے سفوف الماس جیہڑا ہے، ٹوٹلی طور تے نیچرل جڑی بوٹیاں تے ڈیپینڈ کردا ہے اور ایہدے وچ کوئی ایسی میڈیسن اسیں نہیں استعمال کردے جیہڑی نقصان دہ ہووے۔ ٹوٹلی طور تے جیہڑا اک کشتہ استعمال اسیں کرنے آں الماس دا، اوہ وی پتھر دی شکل ہوندا ہے، اک ہیرا جیہنوں آپاں کہنے آں، اوہدی شکل ہوندا ہے۔ اوہنوں وی مختلف جڑی بوٹیاں دے پانی چ اسیں اوہنوں پاؤڈر کر کے فیر اگوں استعمال کرنے آں۔ اور اوہدی افادیت ایہہ وے کہ انسان دی طبعی عمر اگر 60، 70، 80 سال یا 100 سال وی ہے نا، تے اوہ انسان دے اعضاء نوں، دل، دماغ، جگر نوں اینا مضبوط کردا ہے کہ بندے نوں مزید جیہڑی ہے کسے ہیلپنگ میڈیسن دی ضرورت ہی نہیں پیندی۔ اک دفعہ تسیں سفوف الماس استعمال کر لو، انشاءاللہ، انشاءاللہ تسیں ساری زندگی یاد رکھو۔ Thank you. جیہڑے سفوف الماس دے فائدے چوں سب توں بہتر فائدہ جیہڑا ہے، اچھی چیز جیہڑی ہے، اوہ ہے کہ سفوف الماس جیہڑا ہے تہاڈے جگر دے اور تہاڈے پٹھیاں دے اعصاب نوں مضبوط کردا ہے۔ خاص طور تے تہاڈی منی جیہڑی ہے، پیور اور صاف ستھری منی تازہ حالت وچ پیدا کرن دا باعث بندا ہے۔ جس طرح میں تہانوں دسیا کہ جیہڑی انسانی منی ہے، اوہ مائیکرو یورینیم ہے۔ ایہدا سفوف الماس دا کمال ایہہ وے کہ تہاڈی منی نوں صاف ستھری اور قابل استعمال منی نوں پیدا کرنے چ تہاڈی باڈی دی انتہائی مدد کردا ہے۔ جس ویلے تہاڈی منی، سیمن جیہڑا پیور پیدا ہوئے گا اور میچور ہو کے باڈی دا حصہ بندا ہے، تے تہاڈیاں اعصابی نظام دے متعلق اور قوت بہا دے متعلق 100% مرضاں تے کور کردا ہے۔ اور اس توں بعد جیہڑا جگر دے امراض نیں تہاڈے جنے وی قسم دے ہے نیں، انیشل سٹیج تے سارے قابل عمل، قابل علاج نیں سفوف الماس دے نال۔ معدے دے متعلق جنے وی امراض نیں اور سفوف الماس تہاڈے معدے دے ٹشوز نوں ڈیولپ کردا ہے، اوہناں نوں دوبارہ میچور کردا ہے، ریپیئر کردا ہے اور تہاڈے معدے نوں ہر قسم دی تیزابیت توں، تبخیر توں، اور جیہڑی ہے تیزابیت، تبخیر اور بدہضمی، کھٹے ڈکار آؤنا، ایہناں ساریاں چیزاں نوں ختم کر کے غذا نوں ہضم ہون چ مدد دیندا ہے۔ جس ویلے غذا صحیح ہضم ہوئے گی، جگر دے افعال صحیح ہون گے اور لبلبہ آٹومیٹک تہاڈا درست ہو جائے گا تے تہاڈے باڈی دے اندر میرا نہیں خیال کہ کوئی بیماری رہ جاوے باقی۔ اور انشاءاللہ اوہدے نال ساری چیزاں نوں تقویت ملدی ہے۔